مخلوق دے وچوں فرمایا سب نالوں بہتر مخلوق انسان بنائیے اللہ تعالیٰ نے تمام امتاں دے وچوں سارے نالوں بہتر امت محمد مصطفیٰ دے غلام بنائے ایک کلمہ گو بنائے نے کلمہ شریف پڑھن والے بنائے نے تو برادران اسلام توجہ کرنا میں بڑی پتے دی بات آپ کی سماعت دی نظر کرن لگا توجہ کرو اج ایسا نماز تو دور ہاں اج ایسا قرآن تو دور ہاں کون انسان اشرف المخلوق سب مخلوق دے نالو اشرف المخلوق بنایا گیا برادران اسلام اج نماز تو دور قرآن تو دور زکاة تو دور ہر اچھے اعمال تو دور باپ دی خدمت تو دور ہاں ماں دی خدمت تو دور ہاں ہر نیک اعمال تو دور آسا لوگ لیکن اللہ اپنے بندے نال کتنا پیار کرتا ہے اللہ اپنے بندے نال کتنی محبت کرتا ہے اللہ تعالیٰ اپنے بندے دا کتنا خیال رکھتا ہے برادران اسلام کتا کھن لگا او بایزید بستامی میرا ایک سوال ہے اس کا جواب دے بایزید بستامی فرمانے نے دس تیرا کی سوال ہے کتا کھن لگا سوال اے وے کہ اللہ نے تنو انسان کیوں بنایا ہے تے میں نے کتا کیوں بنایا بہت بڑا سوال کیتا کس نے کتے نے بولو بولو بہت بڑا سوال کیتا کتے نے اللہ نے تنو انسان کیوں بنایا ہے تے میں نے کتا کیوں بنایا زمانے دا ولی علم دا شہر زمانے دے اندر جس دا سکہ چلدا ہے جڑا بندہ بھی سوال پوچھنا آ جاندا ہے فرمایا جواب لے کے واپس جاندا ہے خواجہ بایزید بستامی فرماندے نے لوگوں خدا دی عزت دی قسم ہے جدو کتے نے سوال کیتا بایزید بستامی دا سر جھک گیا بایزید بستامی دا سر جھک گیا کتا خدا ہے اے اللہ دے درویش سوال کیتا ہے جواب دے بایزید بستامی فرمانے نے کتیا اس سوال دا جواب میرے کل کوئی نہیں اس سوال دا جواب میرے کل کوئی نہیں کتا خدا ہے اگر تیرے کل نہیں تو میرے کل جواب ہے تیرے کل سوال دا جواب نہیں تو میرے کل ہے بایزید بستامی فرمان لگی اگر تیرے کل ہے تو تم ہی دے چھڑ تو ہی جواب دے دے توجہ کرنا بھائی توجہ کرنا کتا خدا ہے او بایزید بستامی انسان ہون دے اتے ایڈا غرور نہ کری انسان ہون دے اتے ایڈا غرور نہ کری اے رب دی مرضی ہے کسی نو انسان بنا دے وے کسی نو کتا بنا دے وے اوے انسان ہون دے اتے غرور نہ کری اے رب دی مرضی ہے انسان بنا دے وے یا کتا بنا دے وے او خواجہ منو تیرا تے پتہ نہیں اللہ نے منو کتا بنایا ہے جی میں رب راضی ہے ہمیں ممی راضی ہاں جی میں رب راضی ہے ہمیں ممی راضی ہیں او بھائیا جے تنو اللہ نے انسان بنا چھڑیا تے او دی رضا وچ راضی ہو جانا مڑ او دی رضا او کتا ہو کے آدھا ہے جی میں رب راضی ہے او میں ممی راضی ہاں تے آج انسان جڑا ہے او اپنی انسان ہون دی قدر نہیں کردا برادران اسلام ایک بندے دے پاؤں ٹیڑے دونوں پاؤں ٹیڑے نے بالکل وہ دونوں پاؤں ٹیڑے نے روز دعا کردا ہے یا اللہ ای میں نے تو انسان بنایا ہے ساری دنیا ٹردی پھردی پئی ہے ساری دنیا اپنے پاؤں دے اتے چل دی ہے طرح طرح دے فرمایا تیریاں نعمتاں ویکھ دیے طرح طرح دے مقام دے اتے لوگ چل کے جاندے نے یا اللہ میرے دووے تو پاؤں ٹھیرے بنائے نے میں ہر وقت چارپائی دے اتے بیٹھا رہنا میں بڑا محتاج ہاں روز دعا کردا ہے یا اللہ صحیح کر چھڑ یا اللہ صحیح کر چھڑ یا اللہ صحیح کر چھڑ اچانک کسی سہارے ایک مرتبہ دروازہ کھولیا نہ گھر دا توجہ کرنا میری طرف ایک دن گھر دا دروازہ کھولیا اچانک دروازہ کھولیا تے سامنے ایک بندے نو ویکھیا ادھر دے پاؤں ٹیڑے سن دروازہ کھول کے بندے نو ویکھیا ایک نو تے اس دے دوویں پاؤں ہی کوئی اس دے دوویں پاؤں ہی کوئی نہیں رب تعالیٰ دی بارگاہ الہی دے اندر ہاتھ جوڑ کے آکھدا ہے مالکا جویں تو راضی ہوں میں بھی راضی ہاں من تو دتے نے دونوں پاؤں پر ہیں تیرے مالکا یہ بھی تا تیرا بندہ نہ جس دے پیر ہی کوئی نہیں تو برادران اسلام اپنے سونے مالک دا شکریہ ادا کریا کرو نماز پڑھیا کرو خدا را اے ویکھو نا جی جڑا بندہ مر جاندا ہے نا جی جڑا بندہ میں کل شریف دے اوتے بھی عرض کیتا سی کہ جڑی اما جی اس دنیا فانی تو چل بسیاں نے او دین نال پیار کردے ہاں نماز نال پیار کردے ہاں اللہ تعالیٰ دے رسول دے ذکر نال پیار کردے ہاں برادران اسلام جڑا بندہ مر جاندا ہے جس دی روح نکل جاندی ہے جڑا اس دنیا فانی تو چل بستا ہے اس نو کسی چیز دی اور ضرورت نہیں ہوندی کسی چیز دی بھی ضرورت نہیں ہوندی
اس نو اگر کوئی ضرورت ہوندی ہے تو نیک اعمال دی ضرورت ہوندی ہے، اصالے ثواب دی ضرورت ہوندی ہے، تو کوشش کریا کرو جڑے ٹر جان دنیا دے تو انہاں واسطے دعائے خیر کیتی جائے، قرآن پڑھو، نماز پڑھو، نوافل پڑھو، ذکر